جیڑا بندہ میت نو غسل دیندا ہے سکے بند روایت حوالے دا میں ذمہ دار ہاں ایک مرتبہ جیڑا میت نو غسل دیندا ہے ایک مرتبہ میت نو غسل دیندا ہے غسل دین والے تے اللہ پاک اتنا راضی ہوندا ہے اتنا راضی ہوندا ہے اتنا راضی ہوندا ہے آسمان تو اللہ پاک 40 مرتبہ اعلان کر دیندے نے میت نو غسل دین والے آ جا میں رب تیرے تیرا سیاں میت نو غسل دین والے آ جا میں رب نے تینو معاف کیتا جا میں تیرے تے راضی جا میں تینو معاف کیتا 40 مرتبہ معافی دا اعلان ہو جاندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے نو کفن پہنا دے وے جیڑا بندہ کسے نو کفن لے دے وے خدا دی قسم رب اتنا راضی ہوندا ہے اس بندے نو بدلے اندر جنت بھی عطا کر دے وے گا جنتیاں پوشاکاں اللہ پاک پہنا دے وے گا تے جیڑا بندہ قبر کھودے قبر اندر میت نو اتار کے مٹی پا دے وے اتنا بڑا اجر و ثواب ہے اتنا بڑا اجر و ثواب ہے قبر کھودنا اتنی بڑی نیکی گویا کہ کوئی بندہ ایک مکان بنا کے اللہ دی رضا لی کسے غریب بندے نو قیامت تک تحفے اندر دے دیندا ہوئے